والا چوتھا بندہ سننا ذرا فرمایا اللہ دے نبی فرماندے نے کل بنی آدم خطاؤن و خیر الخطائین التوابون فرمایا میں محمد دی نظر اندر او بندہ اچھا کیڑا بندہ فرمایا کل بنی آدم خطاؤن و خیر الخطائین التوابون فرمایا بنی آدم ابن آدم دی ساری اولاد آدم دی ساری اولاد جڑی یہ نا گلتیاں دا پتلا خطاواں دا پتلا گناواں دا پتلا فرمایا وخیر الخطائین التوابون فرمایا بہتر بندہ ہوئے نا میں محمد دی نظر اندر اچھا انسان ہوئے کیڑا اچھا انسان فرمایا گلتی ہو گئی ہے گناہ ہو گیا ہے نا گلتی گون تو بعد گناہ گون تو بعد گناہ تے ڈٹ نہیں گیا بلکہ گناہ گون تو بعد گناہ تے شرمندہ ہو گیا ہے نا گناہ گون تو بعد گناہ تے نادم ہو گیا ہے نا اللہ شیطان دی طرح کڑ نہیں گیا شیطان دی طرح تکبر چے نہیں آ گیا بلکہ آگے اندر بندہ تو گناہ گار گئے بندہ تو گناہ گار گئے تو رحمان گئے مولا بندے پہ کرم کرنا یہ تو تیری شان گے مولا کدی انجان دے اللہ چنگا گا یا مندہ گا اللہ چنگا گا یا مندہ گا مولا اخیر تیرا بندہ گا انج رو رو کے رب نو دعا انج رو رو کے رب کڑو معافیاں مانگ دے نا دعاواں کر دے مولا کریم جی گناہ گارا اللہ سے آکارا اللہ خطا کارا اللہ معاف کرنا مولا معاف کرنا اللہ دسنا اگر تیرے دروازے تو معافیاں نہیں لبنیاں تے کتھوں لبنیاں نے فرمایا جیڑا بندہ گناہ کر کے اللہ کو معافیاں مانگ دے نا وہ بندہ اللہ نو بڑا پسند ہے وہ بندہ رسول اللہ نو بڑا پسند ہے وہ بندے نو اللہ دے نبی نے اچھا انسان کے آئے نا گناہ کون تو بعد معافیاں مانگ لیندے ویر سوڑے آؤ اسی بھی بڑے گناہ گار آؤ اسی بھی بڑے سیاکار آؤ کتے جناب والا کوئی گناہ ہو جاندہ ہے کتے کوئی اللہ دی نافرمانی ہو جاندی ہے دین دے اجالے اندر گناہ ہو جاندہ ہے رات دی طریقی اندر وضو بنا لیا کر دو رکعت پڑھ لیا کر اللہ دے سامنے آ جایا کر ہاتھ اٹھا لیا کر رب نو رو کے کیا کر مولا دن دے اجالیاں اندر گناہ کر بیٹھا رات دی طریقی اندر رات دی تنگائی اندر مولا اٹھ کے مسلح تے تیرے سامنے کھڑا ہو گیا اللہ معاف کرنا اللہ پاک آسمانہ تم وعدہ دین گے او میرا بندہ گل سننا دن دے اجالے اندر معافیاں دن دے اجالے اندر گناہ کر لئی رات دیاں طریقیاں اندر معافی مانگدا پہ آئے گل سننا تیری اکھ چو نکلن والا آنسو زمین تے بات اندر ڈگے گا میں رب تیری زندگی دے سارے گناہ معاف کر دواں گا اللہ اللہ فرمایا کل بنی آدم خطاؤن و خیر الخطائین التوابون فرمایا جڑا گلتی کر کے توجہ کرنا دراؤ مکمل توجہ نال بیٹھنا دراؤ اللہ اللہ جڑا بندہ گناہ کر کے معافی مانگ دے وہ بندے نو اللہ دے نبی نے اچھا انسان گیا ہے اوہ میرا سونا ویر اللہ پاک نے اتنا بڑا پیکج دے دیتا رسول اللہ نے اتنا بڑا تینوں پیکج دے دیتا پھر دے تو فیدہ اٹھانا چاہیے دنیا دا اصول تے قانون نا اللہ اللہ جڑا بندہ ایک دفعہ غلطی کر دے نا مالک نو ایک دفعہ معاف کر دے دو دفعہ غلطی کر دے مالک دوسری دفعہ معاف کر دے تیسری دفعہ غلطی کر دے مالک دا میں تینوں اپنے کامتوں بار کٹ دیتا ہے نا ملازمت تو تینوں جناب والا ہنج کر کے رفع دفع کر دیتا ہے نا مگر اللہ
اللہ پاک فرماتے ہیں میرا بندہ غلطیاں تو کردا جا معافیاں تو منگدا جا غلطیاں تو کردا جا معافیاں تو منگدا جا غلطیاں کردا جا معافیاں منگدا جا زندگی دے آخری سانس تک معافی منگنا تیرا کام ہے جنت عطا کرنا میں رب دی ذمہ داری ہے اللہ اللہ فرمایا کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون فرمایا جڑا بندہ غلطی کر کے معافی مانگ لیندہ ہے نا وہ بندہ اللہ نو بھی چنگا لگ دے وہ بندہ رسول اللہ نو بھی اچھا لگ دے اللہ اکبر اللہ اور اللہ دے نبی دے ایک فرمان یاد آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے کائنات دے لوگو بندہ ایک گناہ کر دے وہ دے دل دیکھ کالا سیاہ نکتہ پہ جاندہ ہے معافی مانگ لیندے کالا سیاہ نکتہ ختم ہو جاندہ ہے نا پھر گناہ کر دے پھر نکتہ پہ جاندہ ہے پھر معافی مانگ دے دل صاف ہو جاندہ ہے تے جیڑا بندہ معافیاں نہیں مانگدا اللہ دے سامنے آگے عرضیاں نہیں کردہ فرمایا گناہ کر کے خدا دل کالا سیاہ ہو جاندہ ہے نیکی دا جذبات شوق ختم ہو جاندہ ہے گناہاں دی دل اندر پھنس جاندہ ہے نا اس قدر پھنس دے نا کہ پھر بندے موت بھی آ جاندی ہے معافی منگن دی مولت نہیں مل دی میرا سونا ویر گناہ گاراں سے آکاراں گناہ کو جاندے نے معافی لازمی منگیا کر اللہ دے سامنے لازمی عرضی کریا کر اللہ سونیا میں گناہ گار سے آکار اللہ تو معاف کر دے اللہ معاف کرن تے قادر ہے اللہ خطاوانو معاف کرن تے قادر ہے معافیاں منگ لیا کر اللہ اللہ